وعلى آله وأصحابه الذين فازوا في الدارين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون آمنت بالله صدق الله مولانا العظيم وطن کنی بے وطن تھیو سے یا رسول اللہ جڑے جاگ دے بیٹھے ہو سبحان اللہ دا حق بن دے وطن کنی بے وطن تھیو سے یا رسول اللہ ایک تے عربی دے سانگے وٹھے میتے بھریاں جھکا سب تار تھے ہن لانگے عملہ والے لنگ پار گئے کھڑے غافل ہوتے کھاندے غلام فریدہ ڈوبن نہیں دیں دے ہو دے کامل پیر جنا یہ ہونے میرے عزیز تو آپ کو سنائے 99 قتل کرن والا رو پے اللہ والے دی طرف قدم چاہے رب نے رحمت دا می وسائے اکھو 99 قتل دی معافی دا اعلان خود فرمائے تو آپ کو چپ کرن دا ڈاڈھا دا تو کو چپ کرن دا ڈاڈھا آئے پر فرید غلام فرید چشتی صاحب بہت پرانے جناب ثنا خان تے شاعر بھی ہن جگہ سن بھی صحیح سنے سن بھی صحیح تے پڑھ کے دکھے سن بھی صحیح غلام فریدہ ڈوبن نہیں دیں دے ہو دے کامل پیر جنان دے قبلہ چشتی صاحب اے او صاحب مزارے قبلہ مکوڑیاں دا مریض ہوئے جان دا کچھ نہیں نا چاہندے یا سخی شاہ سلطان تیدا نا چاہتم اللہ اس بندے دا صدقہ میریاں بیماریاں دور فرما میرے عزیزن بھائی خالد صاحب قاری عبدالحفیظ جناب لاہور دے اندر خطیبن انہاں دے جسم دے ہوتے اے تکلیف تے کہیں دے سے سخی شاہ سلطان وہ کہ میرا گھر رے کوٹ سلطان میرا گھر رے کوٹ سلطان انہاں کے سیاں سب کدسے نے انہاں دے نام دا جناب والا وظیفہ چا کریچے انہاں دے آستان دی حاضری چا دیویچے فاتحہ روزانہ چا پڑھیچے تے رب شفا عطا فرمین دے کی بلا بس ایو وظیفہ شروع کی تے بیماری ختم تھی گئی ہے قبلہ میں اون سخیدہ ذکر بیٹھا کرے نا جن دے آج عرص دی تقریبے این واسطے بیٹھا دا غلام فریدہ ڈوبڑ نہیں دیں دے ہوں دے کامل پیر جنان دے بالغ العلا بکمالہی کاشفت دجا بجمالہی حسنت جمیع خصالہی پڑھوں مومنو درود پر صلو علیہ وآلہ سارے احباب عقیدت نال درود پاک پڑھو چاپ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ حضرات محترم واجب الاحترام اشرید زینت شاعر اہل سنت فخر الشعراء برادرم اصغر جناب قبلہ غلام فرید چشتی صاحب ثنا خان مصطفیٰ شاعر اہل سنت جناب محمد خالد نطقانی صاحب اور قاری محمد امین خورشیدی صاحب عزیزم جناب فاضل نوجوان حضرت قبلہ مولانا محمد ثقلین رضا نوری صاحب
ثنا خان مصطفیٰ عوام اہل سنت دعا ہے اللہ سارے عزیز جناب قبلہ حاجی نذیر احمد صاحب چند جنہ کیتے سونے دے عرس دا اہتمام لنگر دا نال کیتے نے انتظام تو آدھے سارے کنے بھیجے نے سونے دی محفل دا پیغام اللہ سارا اہتمام قبول بھی فرماوے دنیا و آخرت اللہ اس دا اجر بھی عطا فرماوے اور جنہ انہاں دے نال تعاون کیتے دامے درمے سکھنے بھائیاں دوستاں برادری وسیب اللہ انہاں دے مال اچھی برکت فرماوے چشتی صاحب دا وقت جناب شروع ہے تے انہاں دی شفقت ہے اسد علاقے دے ہیں وسیب دے ہیں انہاں پڑھنا بھی ہے تے تو کو جناب جگاونا بھی ہے تے نبی دے غلاموں میں صرف ایک گل کر کے اپنے جناب موضوع کو سمیٹ کے بیٹھے ہو لگے گئے ہو جڑے بیٹھے ہو سبحان اللہ میں اے نہیں آدھا تو ساگاں تھی اور جتھا بیٹھے ہوئے اللہ سبحان اللہ اٹھائی سنن والا رب ہر جاتے سن گندے نبی پاک غلامو انہاں لوگاں دی سنگت دا ذکر آپ نے سماعت فرمائے ایک تے بندے دا تذکرہ قرآن پہ دسیں دے چشتی صاحب نبی دے غلامو اصحاب کاف دے اللہ والے گھر تو بار قدم چاہے بیٹھے ہوتے سبحان اللہ اصحاب کاف دے جناب اللہ والا نے قدم بہر جائے رب دی رضا واسطے سفر فرمائے قبلہ دے ویلے وسطی تو بہر آئے آجڑی سامنے نظر آئے پوچھنا کریں دے اللہ والے کیڑے پویندے ہو آدھے دکیا دوسی بادشاہ ساکو رب دا نا نیچا ونڈینا این واسطے غار دے اندر دیرا لے سوں اپنے رب کو یاد کرے سوں ان دی تسبیح پڑھ سوں آجڑیاں دے یار میں کو بھی نہ لئی جلو میں کو بھی سنگت را لئی جلو اور سنگت کی تمت چنگیاں دی تے میری جھولی وچیاں پھل پہ سنگت لگم وات بریاں دی تے میرے پچھلے کیتے رل گئے قبلہ آجڑی مال کو خیر باندھا کھے اللہ والے دنال ٹورے سیقولون ثلاثت رابعہم وَيَقُولُونَ خَمْسَةٌ سَادِسُهُمْ قَلْبُهُمْ رَجْمًا بِالْغَيْبِ وَيَقُولُونَ سَبْعَةٌ وَثَامِنُهُمْ قَلْبُهُمْ قِبْلَةٌ جویلے آدری ٹرے مالک ٹرے کتے دی نظر پئیے اے مال چھوڑی ویندے پچھو کتا ٹرے سفر شروع تھائے دوستا کھے آدریا کتے کو پچھا ہٹا وٹا چیندے کتے کو مرندے کتا عرض کرندے مالکا اگے زبان تہے او بھونکن والی ہے ہون زبان دے جڑی تیرے بندے نال علا سبحان اللہ سے ماشاءاللہ سے ماشاءاللہ قبلہ کتا جڑا کلام کیتے وقت نہیں میں مختصر کرینا خالص صاحب دا اعلان بھی ہومنے آپ نے حاضری دے مڑیے خدمت بیٹھے کرینن قبلہ ہر محفل دی رونق بنینن سنو کتا رو گیا دے نہ میں بھونکا تے نہ میں ڈونکا تے نہ میں شور مچاواں تو آدھی سنگت رل کے متا میں بھی بخشا جاواں حاجی صاحب اگر کتا اللہ والے دی سنگت لگے رب ان دی زندگی ودھاوے ان دا لباس تبدیل فرما کے جنت دا حقدار بناوے مبارک دعا کو ہوئے جندہ عرس منائی بیٹھے وے نبی دے غلام کو جمع کر کے محمد دی شان سنائی بیٹھے نعرہ تکبیر میں کیوں نعرہ رسالت نعرہ حیدری میں کیوں نہ کھا خالص ہم یا سخی شاہ سلطان حاضری من
ہاں سبحان اللہ جھولی پھیلاؤ جائے جھولی ہاں، پھیلاؤ سبحان اللہ، سبحان اللہ۔ یا سخی شاہ سلطان حاضری منظور کر، یا اللہ سارے بھائی منظور کو صحت دے۔ یا سخی شاہ سلطان حاضری منظور کر، یا سخی شاہ سلطان حاضری منظور کر، درد آن والیاں دی ہر مصیبت۔ آمین۔ اللہ میری حاضری منظور فرماوے۔ جناب خالد صاحب